السلام علیکم، میں ہاں راول راڑ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ پاکستان دی سیاسی صورتحال ایس ویلے بہت زیادہ گمبھیر ہو گئی۔ اک تے جہانگیر ترین دی واپسی، اوہدے دو کارن ہو سکدے نیں۔ اک تے عمران خان صاحب، جنہاں توں اوہناں دے سارے اتحادی رسدے جا رہے نیں اور اوہناں نوں منان دا گُر جہانگیر ترین صاحب ہی رکھدے نیں، کیونکہ اوہناں کول جہاز وی اے تے اوہناں کول مال وی اے۔ تے دوجا بادشاہ سلامت، جیہڑے اصل بادشاہ نیں، اوہ وی ہو سکدے نیں جنہاں نون لیگ دے اُتے ہتھ تھوڑا سخت کر لیا اور اوہناں نے اوہدے وچوں اک مشرف وانگوں چودھریاں دے روپ وچ کاف لیگ بنان دا جیہڑا بیڑا اٹھایا ہے، اوہ وی ہو سکدا ہے کہ جہانگیر ترین صاحب جہاز دے اُتے سواریاں ڈھون اور اوہناں سواریاں نوں کجھ مال تے کجھ جہاز دے جھوٹے اوہ دین تے ڈنڈا بادشاہ سلامت والا، تاکہ بادشاہ سلامت آن والے اپنے پلان نوں سرے چاڑھ سکے۔ دوجے پاسے اوہناں نے، ایہہ تے میں پہلے ولاگ کر چکا واں اور جیہدے چ میں دسیا سی کہ مسلم پیپلز پارٹی نوں آن والے وقت وچ اوہدے تے ہتھ ہولا رکھ کے نون لیگ دے خلاف استعمال کیتا جا سکے، کیونکہ نون لیگ جیہڑی ہے اوہ جراثیم کش ادویات جیہڑیاں نیں، جد کہ بلاول بھٹو زرداری دی بی بی سی نال گل بات دسدی ہے کہ اوہ ہومیوپیتھک طریقہ علاج جیہڑا ہے اس تے یقین رکھدے نیں۔ لیکن ہومیوپیتھک طریقہ علاج دے وچ وی اوہناں جیہڑیاں دوائیاں دا استعمال چاہندے نیں، اوہ بالکل ہی بے ضرر جیہیاں نیں، جنہاں دے اُتے شبہ کیتا جا سکدا ہے کہ اوہ دوائی کوئی اثر نہیں کرے گی۔ کینسر اک آخری سٹیج تے اپڑ جاندا ہے نا، اس دا علاج تسی کسے وی ہومیوپیتھک دوائی نال نہیں کر سکدے۔ اوہناں دی ہومیوپیتھک دوائی نال ممکن ہے کہ اوہناں دی جیہڑی سندھ حکومت ہے، اوہناں نوں اوہ دوبارہ وی مل جائے اور محفوظ وی رہوے۔ ہو سکدا ہے کہ بلوچستان وچ وی انقلاب آ جائے، کے پی چ وی انقلاب آ جائے، پر پنجابیو، ساڈے پنجاب دے وچ انقلاب نہیں آنا۔ تسی ویکھیا ہے، نواں پنڈ دے اک ٹرالی ڈرائیور محمد شہزاد دا واقعہ ہے کہ کس طریقے نال اس نوں گولیاں ماریاں گئیاں اور فیر علاج واسطے جدوں اس نوں جنرل ہسپتال لاہور لیاندا گیا تو اوتھوں اس نوں سی ایم ایچ ٹرانسفر کر دتا گیا۔ حالانکہ سی ایم ایچ جیہڑا ہے اوہ فوجی ہسپتال ہے، اوتھے سویلین دا علاج ہو ہی نہیں سکدا سوائے شیخ رشید دے یا اوہ سویلین جیہڑے کہ لیہ پالک ہون۔ لیکن محمد شہزاد نوں لاہور جنرل ہسپتال چوں سی ایم ایچ منتقل کرن پچھے کی کارن ہو سکدے نیں؟ مینوں اس طرح لگدا ہے، کیونکہ اگر اوہ جنرل ہسپتال لاہور وچ ہوندا تے یقیناً کجھ سوشل میڈیا ایکٹیوسٹ اوتھے جاندے، اوہدیاں مزید ویڈیوز بندیاں، کجھ اوہ گل بات کردے تے سوشل میڈیا دے اُتے اس گل نوں مزید بڑھاوا مل سکدا سی۔ لیکن اوہناں نے اوہنوں سی ایم ایچ منتقل کر کے ایہہ قصہ ختم کر دتا۔ اور ہن اوتھوں دے اک مقامی دوست دا کہنا ہے کہ محمد شہزاد اس دنیا توں رخصت وی ہو گیا ہے، اس دا نماز جنازہ تک نہیں دسیا گیا کہ کتھے پڑھایا گیا ہے۔ اس دی لاش اوہناں دے جیہڑے اپنے خاص فیملی ممبرز نیں، اوہناں نوں اس بیک ڈبے چوں اوہدا چہرہ وکھایا گیا۔ ایہہ فیروز والا دے ہی اک واسی دا کہنا ہے کہ اس طرح ایہہ بھانا واپر چکا ہے۔ سو پنجابیو، اگر تسی جنگ لڑنی ہے اور آزادی لینی ہے تے اس دا طریقہ علاج جیہڑا ہے اوہ اینٹی بائیوٹک دوائیاں نال ہی ہے۔ نہیں تے یقین کرو، جس طرح محمد شہزاد نوں دفنا دتا گیا ہے اور اس دے جنازے دی وی کسے نوں خبر نہیں، انج ہی پنجابیو تہانوں وی دفنا دتا جائے گا اور تہاڈے جنازے دی خبر وی نہیں پئے گی۔ سیاستداناں دی اس لڑائی وچ جیہڑا وی سیاستدان جتنا کمزور وکٹ تے کھیڈ رہیا ہے، اس دا مطلب ایہہ ہے کہ اس دے معاملات اتنے ہی زیادہ گمبھیر نیں۔ بلاول صاحب اس طرح the game کیوں کھیڈ رہے نیں، اس دی مینوں تے سمجھ نہیں آندی، لیکن اتنا ضرور ہے کہ اس دال دے وچ کجھ نہ کجھ کالا ضرور ہے۔ اس گل دا نکھیڑا بہت چھیتی ہون والا ہے۔ مینوں پکا یقین ہے کہ گلگت بلتستان دی حکومت جیہڑی ہے اوہ پیپلز پارٹی نوں دین دا فیصلہ کر لیا گیا ہے۔ بھاویں تسی ویکھیا ہے کہ بلاول بھٹو زرداری دے جلسیاں دی جیہڑی گیدرنگ ہے اس دی رونق، جد کہ مریم نواز دے اک جلسے دی جیہڑی رونق ہے اوہ دسدی ہے کہ عوام کی چاہندی اے۔ پر عوام دی چاہن نال کی ہوندا اے، ہونا تے اوہی اے جو بادشاہ سلامت نے طے کر لیا۔ سو بادشاہ سلامت دا راہ روکنا اساں پنجابیاں دا کم اے۔ جے اسی باہر نہ نکلے تے یقین کرو سارے دے سارے محمد شہزاد بنا دتے جاواں گے۔ ایہہ تہاڈی اپنی زندگی دا مسئلہ اے۔ میرے مرشد شاہ حسین نے کہیا سی، کہے حسین فقیر سائیں دا تخت نہ ملدے منگے۔ تے میری اک نظم اے، پوری نظم تے میں شیئر نہیں کردا، ویڈیو بہت لمی ہو جائے گی، لیکن اس دے دو مصرعے تہاڈے نال میں سانجھے کردا ہاں کہ اٹھو مریو ستیو گھوک پیو، جاگن دا ویلا آیا ہے۔ پنجابیو، جے ایہہ ہنیرے دور کرنے نیں، ایس رات دا سویر کرنا اے، تے فیر جاگو۔ میرے ولوں اینا کجھ ای، جیوندے رہے تے فیر ملاں گے۔ آخر تے میں اک بینتی کراں گا کہ پلیز میرا چینل سبسکرائب کرو تے جے ایہہ ویڈیو چنگی لگے تے دوستاں دے نال شیئر وی کرو۔